کیونکہ انہاں 10 دناں نوں میرے آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے دنیا دے بہترین 10 دن قرار دیتے ہیں اور انہاں دی فضیلت بہرحال بہت زیادہ ہے۔ انہاں جڑے کام کرنے نے یعنی انہاں دناں نوں اسی کیویں گزارنا ہے، کیونکہ اج چند نظر آ جائے گا تے انہاں 10 دناں دا ایک عمل جڑا میرے آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی زندگی مبارکہ چ سانوں ملدا ہے او اسی اج سکھ لینے ہاں اور او دے تے عمل دی کوشش کر لینے۔ صحاح ستہ دی کتاب ہے سنن ابی داؤد، حدیث پاک دا نمبر 2437 ہے، اور اس حدیث پاک دے راویہ حضرت سیدتنا حفصہ رضی اللہ تعالی عنہا نے فرماندیاں نے کانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصوم 9 ذی الحجہ، کہ آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا معمول سی یعنی عمل مبارک سی کہ آپ ذی الحج شریف دے پہلے 9 دناں دے روزے رکھیا کر دے سن۔ کانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی 9 دناں دے روزے رکھیا کر دے سن۔ اس واسطے ایک عمل میرے آقا صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارکہ چ سانوں حاصل ہویا کہ اسیں سنت دے مطابق جڑا انہاں دناں چ ایک عمل کر سکنے ہاں او روزے رکھن والا عمل ہے۔ اگے فرمایا وَيَوْمَ عاشوراء، اور ایک روزہ میرے آقا صلی اللہ علیہ وسلم عاشورہ دا رکھیا کر دے سن، اور تسی سارے جان دے ہو عاشورہ کس دن نوں کیا جاندہ ہے؟ 10 محرم الحرام دے دن نوں۔ اور اگے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے عمل مبارک دے حوالے نال آپ فرماندیاں نے آپ دی زوجہ مبارکہ کہ وَثَلَاثَةَ أَيَّامٍ مِّن كُلِّ شَهْرٍ، میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ہر مہینے دے 3 روزے رکھیا کر دے سن، جنہوں ایام بید بھی کیا جاندہ ہے، یعنی ہر اسلامی مہینے دے 13، 14 اور 15 تاریخ دے روزے میرے آقا صلی اللہ علیہ وسلم رکھیا کر دے سن۔ آگے فرمایا اول اثنین من الشہر والخمیس، اور ہر جمعرات اور ہر پیر یعنی ہر سوموار والے دن میرے آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم روزہ رکھیا کرتے سن۔ لہٰذا اگر کوئی دوست ہمت اور طاقت اور استطاعت رکھدا ہوئے اس موسم دے اندر لازمی میرے آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اس عمل مبارک نو اختیار کرے، ادے تے عمل کرے۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔